وسلم علیکہ یا حبیب اللہ جھکدائے عرش بھی فرش والے تے رکھن کون غریب دی لج آیا جھکدائے عرش بھی فرش والے تے رکھن کون غریب دی لج آیا باوے شاہ باوے گدا ہووے کاسلے کے بوئے تے بجے آیا او سکر میں کریم میں کمال کتا جڑا کے اور رج رج آیا صدیاں باج بھی ناصر انج لگتا او جویں سونا زمان تے اج آیا او جویں سونا زمان تے اج آیا پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آلہ وصحبہ وبارک وسلم اللہم صلی علی سیدنا و مولانا محمد دکھ مک گئے نے سب دنیا دے دکھ مک گئے نے سب دنیا دے خوشیاں دے ویلے آئے نے بن رحمت رب دی دنیا تے آقا تشریف لے آئے نے اللہم صلی علی سیدنا و مولانا محمد اللہم صلی علی سیدنا و مولانا محمد لجپال جدا رکھوالا ہے لجپال جدا رکھوالا ہے انہوں کون مٹاون والا ہے انہوں کون مٹاون والا ہے ساڑھی اس سونے نال لگ گئی ہے ساڑھی اس سونے نال لگ گئی ہے جڑا توڑ نبھاون والا ہے اللہم صلی